جو دیوار پھٹیے ہی جگہ تے بی بی داخل ہوئیے جڑا داخل ہوئیے این انداز دیوار ملیے جیڑا اندر آؤ باہر نہ آ سکدا جیڑا باہر آؤ اندر نہ آ سکدا این انداز ہن جناب ابو طالب جناب آل عمران ایہن بہت بڑے قبیلے دے سردار ایک کوئی معمولی واقعہ نہ مدینے اور مکے دے درمیان زلزلہ مچ گئے لوگ آمن لگن آقا تہاڈی بیوی ہے 3 دن ہو گئے کھانے دا پتہ کوئی نہیں آقا تہاڈی بیوی ہے 3 دن ہو گئے نہ کھانے دا پتہ نہ پیمن دا پتہ مولا خبر چا کرو ہا اتھیں دے کے فرمائندن تو آکو پتہ نہیں اے محمد دا وزیر بھی آند ہے میں واقعی کو شارٹ کٹ کرنا پیا اگلا میں مقصد رساون چاہندا جو جڑا فرمائے تو پتہ نہیں اے محمد دا وزیر جان نشین پہ آندے ان جگہ تے روایت آدھی ہیں جو جس ٹائم اے بچہ آئے پاک پیمبر دے ہتھاں تے نہ ماں دی گود اکھ کھلی نہ بابے دی گود اکھ کھلی پاک پیمبر دی گود آئی امامت نبوت دے ہتھاں تے آئی امامت جس ٹائم اللہ دے نبی نے اپنی زبان دیتی امیر المومنین نبوت دے سینے تو علوم دے خزانے امامت دے سینے پہ ہوندن منتقل خزائن علوم دے تہاں دے امیر المومنین فرمایا امیر کائنات فرمائندن جس ٹائم اللہ دے نبی نے مینو زبان لیتی ہے 1000 باب علوم دے خزانے 1000 باب علوم دے خزانے اور ایک علم وچوں کئی 1000 علم میرے سینے چ منتقل ہوئے ہیں جڑا آئے تو ان جگہ تے لوگ آکھیا آقا ہن این مولود پاکیزہ دا کیا نہ رکھ دیو تو فرمایا جائیں بھیجے اوہی نہ رکھسی جائیں بھیجے او نہ رکھسی اور روایت آدھی ہے جو جناب ابو طالب اتنا عبادت گزار ہن کوہ پہاڑ ابو قبیس تے صبح دے ٹائم گئے دعا منگی پالنے والا تینو اپنی رات دیاں سیاہیاں دا واسطہ دن دی روشنی دا واسطہ جڑا مولود بھیجی ہندہ نام بھی خود رسا جڑا مولود بھیجی ہندہ نام خود رسا ہون تیری معرفت کو دیتے ہوئے جس ٹائم ابو طالب دی کلام ہوئی ختم تو این جگہ تے زبرجد دا لکھا ہویا خط اور تختی ای ابو طالب دے ہتھاں دے باسی تو پتہ لگ دے ابو طالب دا خدا نہ رابطہ ہوندا